تے عشق ڈاڈھا، عشق دی ذات ڈاڈھی۔ واہ جی واہ۔ تے عشق ہوش بھلائے سکندراں دے، شہنشاہواں دیاں شاہیاں کھوہ لیندا اے۔ تے ٹھپے پھوڑے مسجداں مندراں دے، تاجوراں دے تاج لہا چھڈدا اے۔ تے بھیت کھول دیندا اے سب اندراں دے، بلھے شاہ قصوری نوں ویکھ فاضل، تے تر تے جوڑے چکائے اس کنجراں دے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسیں موجود آں پانڈوکی بھٹیاں، بابے بلھے شاہ رحمت اللہ علیہ دا آبائی پنڈ، جتھے حضور نے سرکار نے پرورشاں پائیاں اور آپ دے زندگی دے بچپن دے جیہڑے دن سن حضور دے، ایس نگر دے وچ، ایہناں دالاناں دے وچ حضور دے گزرے۔ اور میرے دائیں پاسے ویکھو، سخی محمد درویش آپ دے والد، جتھے جماعت با نماز پڑھاؤندے ہن اور جمعے دا خطبہ دیندے سن۔ بائیں پاسے میرے ویکھو اور حضور سخی محمد درویش بلھے شاہ دے والد دا دربار اے۔ لیکن ایہہ مشہور اے کہ لوک ایہہ نہیں آہندے سخی محمد درویش دے چلے آں، اوہ آہندے نیں جی اسیں بلھے شاہ دے چلے آں۔ تو میرے بالکل بائیں پاسے بابا جی مقبول شاہ صاحب بیٹھے نیں، جیہڑے کہ ایہدے گدی نشین نیں، قصور دے وی اور ایتھوں دے وی۔ اور دو میرے سجے پاسے میرے بابا محمد عباس بیٹھے نیں، ایہہ وی گدی نشین نیں۔ اور بابا محمد اعظم بیٹھے نیں۔ ایہہ اس دربار دے اج توں نہیں کہ ایہہ بابے بلھے شاہ رحمت اللہ علیہ دے نال ای ایہہ چلدے آ رہے نیں اور ایہہ خاص منظور نظر بابا بلھے شاہ رحمت اللہ علیہ دے، ایہناں دے آباؤ اجداد جیہڑے سن بابے بلھے شاہ دے منظور نظر سن۔ تو بابا دربار علی جتنے وی سن، ایہہ سارے بابے بلھے شاہ رحمت اللہ علیہ دے جیہڑے سن مجاور سن یا بابے بلھے شاہ دے قریبی منظور نظر سن، مریدین دے وچ خاص سن، ایہہ اوہناں دی اولاد ساڈے دائیں اور بائیں بیٹھی اے۔ میں منیر وارثی صاحب نوں کہاں گا کہ کلام دا آغاز کرن بابے بلھے شاہ توں۔ ہاں جی، منیر صاحب۔ راتیں جاگے شیخ سداویں، او تے راتیں جاگن کتے، بھونکنوں مول بند نہیں ہوندے، تے دنے جا رڑیاں تے ستے، تے خصم دا بوہا چھڈدے نہیں جے، او بھاویں وجن سو سو جتے۔ او چل بلھیا اٹھ یار منا لے، نہیں تاں بازی لے گئے کتے۔ اٹھ بلھیا چل یار منا لے، نہیں تے بازی لے گئے کتے۔ تے ٹھاکر نالوں ٹھیکر چنگا، تے جس وچ پانی پیون کتے، باہمن نالوں چمیار جے چنگا، تے جیہڑا پیریں پوا دے جتے، تے ملاں نالوں ککڑ چنگا، تے جیہڑا لوک جگاندا ستے۔ اٹھ بلھے شاہ رب راضی کریے، تے نہیں تے بازی لے گئے کتے۔ تے پڑھ پڑھ عالم فاضل بنیو، کدی اپنے آپ نوں پڑھیا ای نہیں۔ جا جا وڑ نئے مندر مسیتاں، تے کدی من وچ اپنے وڑیا نہیں۔ او تے ایویں روز شیطان نال لڑنا اے، او کدی نفس اپنے نال لڑیا ای نہیں۔ او بلھے شاہ توں اڈدیاں پھڑنا اے، جیہڑا گھر بیٹھا ایہنوں پھڑیا نہیں۔ تے ٹھاکر مان روپئیے والا، واہ جی۔ تے نہ بنھ وڈے پگے، کھوٹا کھرا پرکھیا جاویں تے جدوں پویں گا صرافاں اگے۔ پورا تولو پورا بولو تے نہ سٹ سرے تے لگے۔ بلھے شاہ توں کوڈی ہو جا تے تینوں وٹا مول نہ لگے۔ تے راتیں جاگیں شیخ سداویں، او تے راتیں جاگن کتے، بھونکنوں مول بند نہیں ہوندے، تے دنے جا رڑھیاں تے ستے۔ تے خصم اپنے دا بوہا چھڈدے نہیں جے، او بھاویں وجن 100 100 جتے۔ او چل بلھیا اٹھ یار منا لے، نہیں تے بازی لے گئے کتے۔ تے عشق ڈاڈھا، عشق دی ذات ڈاڈھی۔ واہ جی واہ۔ تے عشق ہوش بھلائے سکندراں دے، شہنشاہواں دیاں شاہیاں کھوہ لیندا اے۔ تے ٹھپے پھوڑے مسجداں مندراں دے، تاجوراں دے تاج لہا چھڈدا اے۔ تے بھیت کھول دیندا اے سب اندراں دے، بلھے شاہ قصوری نوں ویکھ فاضل، تے در تے جوڑے چکائے اس کنجراں دے۔ تے سانوں لوکیں شاہ جی متاں دیندے، او تے بلھیا جاوے مسیتیں، مسیت گیاں دسو کی کجھ لبھدا، جے دلوں نماز نہیں نیتی۔ تے گٹے گوڈے مل مل دھونے، او تے اندروں نہ گئی پلیتی۔ او چل بلھیا چل اوتھے پڑھیے، او جنہاں کدے قضا نہیں کیتی۔ چل بلھیا چل اوتھے پڑھیے، او جنہاں کدے قضا نہیں کیتی۔ تے اک جان گنگا، اک جان گنگا ایویں لین پنگا۔ واہ جی۔ تے نہیں جاندے پنجیاں ککھیاں نوں، تے اک جان مکھے ایویں کھان تکھے۔ تے پئے پوجدے پتھراں وٹھیاں نوں، تے اک دین بانگاں اچی مار چانگاں۔ تے جیویں مجھاں اڈیکن کٹھیاں نوں، بلھے شاہ رب اندر وسدا اے، تے پتہ نہیں ایہناں الو دیاں پٹھیاں نوں۔ تے جے میں تینوں باہر ڈھونڈاں، او میرے اندر کون سمانا؟ جے میں تینوں اندر ڈھونڈاں، او تے فیر مقید جانا۔ او سب کجھ توں ایں، سب وچ توں ایں، تے میں سب توں پاک پچھانا۔ او میں وی توں ایں، توں وی توں ایں، وچ بلھا کون نمانا؟ میں وی توں ایں، توں وی توں ایں، تے وچ بلھا کون نمانا؟ تے گنگا گیاں تے پاپ نی تھپدے، تے بھاویں 100 100 گوتے لائیے، مکے گیاں گل مکدی نہیں جے، تے بھاویں کنے حج کر آئیے، گیاں گیاں گل مکدی نہیں جے، تے بھاویں کنے پنڈ پھر آئیے، بلھے شاہ گل اودوں مکدی، تے جدوں اندروں مار مکائیے۔